ساڈے انجے ساڈے کتے پاؤندے ہو تے پے تسی دوویں فریق گئے ہو سانو اندر تھوڑے تو بھی لگن لگ گئے جدن ہدایت دا نام لئیے او دن اسی شیعہ ہو جانے ہاں تے جدو صحابہ دا لئیے او دن اسی نسبی ہو جانے ہاں یا اللہ تو ہی دس بھلیا کی جانا میں کون او بھلیا او بھلیا او میں کی جانا میں کون او بھلیا کی جانا میں کون بیماری تو اپنے اندر ہے ساڑھے کچڑ اچھال دے ہو اساں تے فاطمہ نو بھی سچ کر منیا تے صدیق نو بھی سچ کر اپنا علاج نہ کرایا جے تے ساڑھے واسطے کوئی تیر چھڑیا جے نہ متے پار رہ جائے دیا سارے ٹھوکیا جے ساڑھے اندر کیوں کہ اولاد علی دیاں تے مرید صدیق دیاں ایو جے بندر مارتے پاؤنی ہی چاہیے جیسے انج نیوں لگڑا بے پرواوانا دین دنیا دے شاوانا تمار کھانا تے آپیو لگے آپ جڑا ایدی نسبتہ اسے کھلیتا ہے ان تے سیاست کر جانی چاہیے سی انہوں چروکنی پتے کھیڑنے چاہیے سنتے جڑا ایمان رکھے ہو پتے تے نہیں کھیڑ